سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا معراج اللہ رب العزت نے تمام انبیاء علیہ السلام نو فرشاں تے کرایا، میرے پیارے حبیب نو عرشاں تے بلا کے معراج کروایا، اور یہ بہت بڑا معجزہ سی میرے پیارے حبیب دا، اور پوری کائنات نو اللہ رب العزت دسنا چاہتے سن کہ جتھے تک میں خدا دی خدائی ہے اوتھے تک میرے مصطفیٰ دی مصطفائی ہے۔ اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم جنہاں نے اللہ تعالیٰ دی وحدانیت اور انہاں دی توحید بیان کرنے دے دکھ اور تکلیفاں دا سامنا کرنا پیا، اللہ رب العزت نے انہاں دکھاں دا، انہاں مصیبتاں، انہاں پریشانیاں دا مداوا کرن لئی اپنے محبوب نو عرش معلیٰ تے بلایا، اور تمام انبیاء علیہ السلام دے آپ نے بیت المقدس دے اندر امامت کروا کے پوری دنیا تے دس دیتا کہ اج تو بعد نہ کوئی نبی آ سکتا ہے، اگر اس وقت ساری کائنات دا رحمت للعالمین ہوئے گا، اس کائنات دے اندر سارے دا اگر انبیاء دا امام ہوئے گا تو او میرا پیارا حبیب صلی اللہ علیہ وسلم ہونگے۔ لہذا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا سفر اندہ سدرۃ المنتہا، جتھے میں پچھلے جمعے بیان کر رہا سا کہ جبریل آ کے ساتھ چھٹ گیا، جبریل نے آکھیا کہ محبوبہ ہونے اس تو اگے میرا سفر ختم ہے، اس تو اگے میں نوریاں دا سردار ہو کے نہیں جا سکتا، لیکن میرے محبوب نے فرمایا کہ جبریل کتھے تک گیا ہے؟ آکھیا یا رسول اللہ اتھے تک گیا جتھے تک آج تک کوئی نہیں گیا۔ فرمایا جبریل لے پھر آج بشر دا سردار اتھے جائے گا جتھے جبریل آج تک تو بھی نہیں گیا۔ اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے معراج دا آغاز پہلے آسمانہ تے حضرت آدم علیہ السلام نال ملاقات ہوئی، اور اہلا و سہلا مرحبا، میرا پتر آیا، میرا بیٹا آیا، حضرت آدم علیہ السلام نے استقبال کیتا۔ اسی طرح جاندے جاندے دوسرے آسمان، تیسرا، چوتھا، پنجواں، چھواں، ستواں، حضرت موسیٰ علیہ السلام، حضرت عیسیٰ ابن مریم، اور حضرت یوسف علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، اور حضرت اسماعیل علیہ السلام، سارے نال ملاقاتاں ہوندیاں نے، اور سب خوشی دا اظہار کر دے رہے کہ آج اس نبی دی زیارت ہوئی ہے جس نبی دے امتی بننے دے واسطے سارے انبیاء ترس دے رہے۔ میں اسے لئے ہمیشہ کہندہ رہنا کہ اسا بڑے خوش نصیبہ، بڑے قسمت والے ہیں کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سانو امتی بنایا، سانو اونا دے امت دے اندر شامل کر کے ساریاں امتہ تو بہترین بنا دیتا ہے کہ جنہ دا امتی بنن لئی سارے انبیاء ترس دے رہے، سارے کائنات دے جتنے انسان سن
وہ ترس دے رہے کہ اسی کملی والے دے امتی بن جائیے اور ساڈا امام ہوئے. لیکن اس امت دی بڑی بہترین میں سمجھدا خوش قسمتی ہے دنیا تے آخرت دے اندر بھی کہ اے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی امت ہے. لیکن امت ہونے دے نال نال ساڈا فرض بندا ہے کہ اسی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی حیات طیبہ نو سامنے رکھیے جو میرے محبوب نے ایمانداری دے نال ایک زندگی گزاری. اسا بھی ایمانداری نہ زندگی گزاریے. میرے محبوب نے سچ بول کے زندگی گزاری, سانو بھی چاہیے سچ بول کے زندگی گزاریے. میرے محبوب نے تجارت کے اندر ایمانداری کی تھی, سانو بھی چاہیے کہ تجارت کے اندر ایمانداری کریے. آج اگر بد کردار حکمران ساڈے تے مسلط نے او دی بنیادی وجہ یہی ہے کہ اسی اج بے ایمان ہاں. اسی دودھ دے اندر پانی ملانے ہاں پھر کہنے سانو حکمران سے ملے. اسی مرچ اج پھک ملانے ہاں پھر کہنے سانو حکمران سے ملے. اسی مزدوری کرن لگیا بے ایمانیاں کردے ہاں پھر اسی کہنے سانو حکمران سے ملے. اسی جناب ہر کام دے اندر بے ایمانیاں, قبرستانہ دے اندر مردیاں نو کٹ کے زنا کردے ہاں پھر اسی کہنے ہاں کہ جناب حکمران صحیح ہون. اسی جھوٹ گل گلتے بول دے ہاں پھر کہنے ہاں کہ حکمران صحیح ہون. اسی مولویوں میں وکیلوں میں سب جھوٹ دے مبنی معاشرہ تشکیل دے کے پھر اسی کہنے ہاں کہ جناب حکمران انصاف تے مبنی ہون, حکمران صحیح ہون, حکمران ایماندار ہون. جب تو بے ایمانیاں کرے, جب تیرے اندر دوست اصلی ہوئے, تو جھوٹ بولے, تو فریب کرے, تو بدیانتی کرے, تو غلط بیانی کرے, تو زنا کرے, تو شراب پیے, تو جھوٹ بولے, تو جگہ جگہ تے فراڈ کرتا پھرے, پھر تو آکے حکمران سے ملے. اللہ فرما دے رہے اور جدہ دی قوم ہوئے گی میں عہدہ دے حکمران عطا کرا گا. آج جڑے حکمران نے اگر بے ایمان نے ساڈے گناہ دی وجہ دے نالے, اگر بدیانے تے ساڈے گناہ دی وجہ دے نالے, اگر حکمران ساڈے تے مہنگائی کر رہے نے ساڈے اعمال دی وجہ دے نالے, اگر اج پریشانیاں تے مصیبتاں دے اندر تے ساڈی اعمال دی وجہ دے نالے, ساڈے کردار دی وجہ دے نالے. جدوں تک ساڈا کردار, ساڈا اعمال, ساڈی زندگی, ساڈا شب و روز, ساڈا چلنا, ساڈا پھرنا, ساڈی دن و رات, ساڈا اٹھنا بیٹھنا چلنا پھرنا کاروبار جدوں تک مصطفیٰ دے طریقے تے نہیں ہوئے گا ادوں تک کامیابیاں کدیاں نہیں ہو سکدیاں. جنہاں نے کامیابیاں لینیاں سن انہاں نوں جا کے پوچھ, ابو بکر صدیق بن گیا, عمر بن گیا, عثمان بن گیا, علی حیدر کرار بن گیا. پھر ایسا کردار انہوں نے حضور دی زندگی نہ اپنایا کہ رب نو عرشاں تے بیٹھ کے صحابہ لی کہنا پیا کہ محبوبہ تیرے صحابہ دا کردار میں نو ایجا پسند آیا ہے کہ رضی اللہ عنہ و رضو عنہ, میں عرشاں تے راضی ہو گیا, فرشاں تے محمد رسول اللہ راضی ہو گیا. اے زندگی ہے, اے صورت ہے, اے سیرت ہے. اینو پرا امتی دا مطلب ہے نہیں کہ تو امتی کہلاندا پھرے. امتی ہوتا کردار بھی ادا کر. حضور صلی اللہ علیہ وسلم ایوان قدرت دے اندر داخل ہو گئے. کہو سبحان اللہ. تسی جاؤ ایوانہ دے اندر, ایوان صدر دے اندر, ایوان وزیر اعظم دے اندر, تسی کہندے ہو جناب اسی آج ایوان صدر دے اندر ہو کے ہیں, ایوان وزیر اعظم دے اندر ہو کے. میرا محبوب آج اس ایوان دے اندر گیا ہے جیڑا ایوان ساری کائنات نالوں بڑا ایوان ہے, جنہوں ایوان قدرت کیا جاتا ہے. قرآن کہندا ہے کعبہ قوسین او ادنا,
میرا محبوب ہون چل رہا ہے تے اللہ تعالیٰ دی ذات سامنے کھڑی ہے اور اللہ دا محبوب نظارے کر رہا ہے۔ اللہ فرماتے ہیں اہلا و سہلا، اور میرا محبوب آیا، ساری کائنات دا رحمت للعالمین آیا، آج والضحیٰ دے مکھڑے والا آیا، آج واللیل دیا زلفاں والا آیا، آج میرا گھر دے اندر میری ملاقات لئی آج میرا محبوب آیا جے۔ اللہ فرماتے نے میں ساری دنیا نو دسنا چاہنا کہ ساری کائنات انبیاء فرشاں تے معراج کر دینے، آج ویکھو دنیا ویکھ دی پئی ہے، آج میں تے میرا محبوب ڈائریکٹ ملاقات کر رہا جے، اور اللہ تے محبوب ظاہر ہے کوئی مہمان جاوے کہندے ہو نا جی کہ مہمان جا رہا یار کوئی تحفے طائف تے لے جا۔ اللہ فرما میرے محبوب نے فرمایا کہ آج میں اللہ دے کر دے اندر فرشا تو عرشا تے آیا، آخر کوئی تے جناب تحفے طائف ہونے چاہی دینے، لیکن اس سے پہلے اللہ دے محبوب نے فرمایا ربا تو تے علا کل شعر قدیر ہے، اور تو تے وَتُ عِزُّ مَن تَشَاءُ، تو الرَّزَّاقُ ذُو الْقُوَّةِ الْمَتِینُ ہے، اور تو سارے کائنات دا بادشاہ ہے، اور میں تیرے کول کسے شاید یا کمیاں نہیں، لیکن ربا میں ایتاں دا تحفہ لے کے آیا جڑا تیرے کول بھی موجود نہیں۔ محبوبہ کیڑا تحفہ لے کے آئے؟ اس سے پہلے میرے محبوب نے فرمایا التحیات للہ، التحیات للہ، ربا میں تیرے واسطے میری کولی عبادتہ تیرے واسطے، ہائے سبحان اللہ، اے جڑے میں ذکر کردہ، اے میں جڑے فکر کردہ، اے میں ساری رات مسلح تے کھڑا رہنا، ربا کسے غیر اللہ دے واسطے نہیں، ربا تیرے واسطے میں کو خود کہنا ہے کہ جدو میں ساری رات مسلح تے کھلونا، اللہ نے خود کہنا پیا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا، اور بس کر میرے محبوبہ کچھ سو بھی لیا کر یار، تو تے مینوں اینا راضی کرتا رہنا ہے کہ ساری رات کھلوتا رہنا ہے، تیرے پیراں دے اندر ورم آ جاندا ہے، اس واسطے تھوڑا آرام کر لیا کر، اس واسطے میرے محبوب نے فرمایا تحیات للہ، ربا میری کولی عبادت تیرے واسطے، والصلوات، ربا میری بدنی عبادت میری جسمانی عبادت بھی تیرے واسطے، ربا جڑا جسم تو دیتا ہے اے بھی جڑا حق دا کردہ پیا ہے، کدی طائف دیا وادیاں دے اندر تیری توحید لئی بارہ کھا رہا جے، اور کدی مکہ مکرمہ دے اندر لوگ کوڑا سڑ دینے، اور کدی میرے پیراں دے کھنڈے بچھا دینے، میرا قصور کیے صرف یہ کہ قولوا لا الہ الا اللہ تفلحوا، اللہ تو سوا الہ کوئی نہیں، اللہ تو سوا مشکل کشا کوئی نہیں، اللہ تو سوا بیٹے بیٹیاں دین والا کوئی نہیں، وہ اللہ تو سوا تواڈیاں مشکلہ حل کرنے والا کوئی نہیں، اللہ تو سوا آسمانہ تو بارشاں برسان والا کوئی نہیں، اللہ تو سوا تواڈیاں مشکلہ حل کرنے والا کوئی نہیں، اس واسطے ربا میں تے اے پکار درنا، لیکن میریاں جسمانی عبادتاں میریاں بدنی عبادتاں بھی ربا تیرے واسطے نے، ویکھنا تیری توحید دے واسطے پورا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جسم زخمی ہے، تیری توحید نے مارا کھا رہا ہے، لیکن میں تینوں تحفہ دینا پیا والصلوات، ربا میری بدنی باتاں بھی اور میریاں جسمانی باتاں بھی سب کچھ تیرے واسطے لے، اور والطیبات میری مالی باتاں بھی تیرے واسطے لے، والطیبات پڑھ لو والطیبات، ربا میری مالی باتاں بھی تیرے واسطے لے، کدے واسطے؟
والطیبات ربا میریاں محلی باتاں بھی تیرے واسطے نے ربا کسے غیر اللہ دے واسطے نہیں بکرے بھی میں کسے بابے دے نام تے نہیں کسے ہور دے نام تے نہیں ربا جڑا تو مال دینا ہے او بھی رستے تیرے چی خرچ کرانگا اگر صدقہ بھی کرانگا ربا تیرے نام دا کرانگا اگر دیکھ اگر جناب بکرے ذبح کرانگا ربا تیرے نام دے کرانگا اونٹ ذبح کرانگا ربا تیرے نام دے کرانگا اگر ربا کوئی چیز بھی نظر و نیاز دیانگا ربا میں تیرے نام دے دیانگا ربا میں جنہ تحفہ تیرے کو دربار دے در لے کے آیا وعدہ یہ بات میری مالی عبادتہ بھی تیرے واسطے نے اللہ دے نبی نے سب کچھ اللہ دے رستے دے اندر وقف کر دیتا شاید تواٹے علم چھوے نہ ہوئے جدو میرے محبوب نے پہلی دفعہ تجارت فرمائی جتنا مال ختیجہ تو گبرا نے نفع دے اندر دیتا میرے محبوب نے جڑا نفع ملیا سی راتوں رات پتہ چلیا کہ سارا مال اللہ دے رستے دے اندر غریباں تے مسکیناں تے بے وگاں تے اتے محمد نے خرچ کر دیتا ہے کون ہے دنیا تے جڑا اس طرح مال خرچ کرے اللہ دی ذات اپنے محبوب دے ذریعے قوم نو دس دیے جن نے میری رضا حاصل کرنی ہے مال جوڑن دی ضرورت نہیں مال خرچ کرنا تیرا کام ہوئے گا تے دنیا تے آخرت دے اندر برکت عطا کرنا محمد دے رب دا کام ہوئے گا خرچ کرو اللہ دے رسول فرمایا میری قولی باتاں میری بدنی باتاں میری مالی باتاں کدے واسطے ترجمہ تحیات پڑھتے رہے ترجمہ بھی یاد کریا کرو ایک کون کہہ رہے ہیں تو پھر تو کیوں کہنا غیر اللہ دے نام دا بکرا ذبح کرنا ہے تو کیڑا لگدا کیڑی شریعت لے کے بیٹھا ہے کیڑا دین لے کے بیٹھا ہے اپنے کولوں فلسفے ٹھوکدا پھردا ہے اے جناب بابے دے نام دی چادر اے جناب بابے دے نام دا بکرا ذبح کرن لگا ہے تے میرا محبوب کی کہندا ہے بولو ہن گل میں مولوی دی مننا کہ اللہ دے نبی دی مننا اللہ دے نبی نے ایجو آکھیا ربا میری زندگی دا خلاصہ ایجو یہ کہ میرے قولی تے میری جسمانی تے میری مالی عبادت ربا سب کچھ تیرے واسطے کدے واسطے اللہ دے واسطے دیکھو اللہ دے نبی اتھے بھی سانو نہیں بھولے کہ اللہ موچے اللہ نے آکھیا اچھا یہ تحفہ ہو گیا تحفہ دیتا اگے پھر اللہ دے اپنے محبوب دا بھی تو استقبال کرنا سی نا فرمایا السلام علیکہ ایوہ النبیو آئے سبحان اللہ آئے